ہلو حکم سونا ایک گزارش سی جناب دا خطاب شریف سنیا جی تے بہت دل جڑا ہے نا جی وہ متاثر ہویا ہے جناب دے خیالات جڑے نے بہت بلند نے، بہت ہی بلند نے، اور ایسے مفکرین جڑے ہوندے نا جی وہ لائق صد تحسین ہوندے نے ہاں جی۔ تے اللہ تعالی تانوں جناب نو جس جزائے عظیم دے تسی مستحق کو جزا عطا فرماوے۔ اچھا جناب اے وچ جناب دے خطاب وچ عورتاں دے بارے کافی فضائل سننے چاہے نے، اور خصوصاً عورتاں دے بارے تسی جڑے انہاں دے معاشرے دے اندر کردار دی حیثیتاں بیان کیتیاں ہیں نا، وہ بڑیاں ماشاءاللہ بہت ہی وسیع نے۔ تے انہاں دے اندر چاند ایک اساں ویکھیاں بھئی ایک تساں فرمایا ہے کہ عورت مشیر کی حیثیت سے، اس کا کردار امان دہی کی حیثیت سے، سفیر کی حیثیت سے، اسی کچھ سیاست وچ بھی تعلق رکھنے ہیں، تانوں پتہ تے خیر حال نہیں ہون تے سانو سرکار عورت مشیر بھی چاہیے، عورت سفیر بھی چاہیے، باہر انڈیا وچ کلنی مجسٹریٹ بازار دی بھی چاہیے، تے او جناب دیاں کنیاں بہناں نے سانو چاہیے نے۔ سانو جناب دی ایک بہن چاہیے سانو سیاسی مشیر واسطے، ایک چاہیے بازار دا مجسٹریٹ بناونا جناب دی باجی نو، تے ایک نو سفیر بناونا انڈیا دا ہنا ربانی وانگو۔ او جناب کنیاں مشیراں نے تہاڈیاں؟ حضور جی حضور غصہ کرن لگتا ہے جی، میں جناب دی تقریر تے عمل دی گل کر رہا۔ جناب نے خطاب فرمایا کہ اساں عمل کرنا چاہنے ہاں، اساں تہاڈے تو بہناں منگنے ہاں، مشیر بھی چاہیے